الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله وبارک وسلم علیہ کثیرا کثیرا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ أَخَذْنَا آلَ فِرْعَوْنَ بِالسِّنِينَ وَنَقْصٍ مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَذَّكَّرُونَ فَإِذَا جَاءَتْهُمُ الْحَسَنَةُ فَقَالُوا لَنَا هَٰذِهِ وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ يَطَّيَّرُوا بِمُوسَىٰ وَمَن مَّعَهُ أَلَا إِنَّمَا طَائِرُكُمْ عِندَ اللَّهِ وَلَٰكِنَّ أَكْثَرَهُمْ لَا يَعْلَمُونَ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، اج ربیع الثانی دی 29 تاریخ ہے سن 1441 ہجری، 27 دسمبر سن 2019 اور سن عیسوی 2019 دا اج آخری خطبہ جمعہ ہے۔ انشاءاللہ الرحمن 2-3 دن تک 2020 سن دا آغاز ہو جائے گا اور آئندہ خطبہ جمعہ انشاءاللہ آئندہ سن دا پہلا جمعہ ہوئے گا۔ اج دا ایک خطبہ جمعۃ المبارک نماز کسوف اور نماز استسقاء دے عنوان نال معنون ہے۔ استسقاء دا معنی ہوندا ہے پانی طلب کرنا، پانی منگنا، جس طرح کہ قرآن کریم دے اندر بھی آندا ہے وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ، کہ جدو موسیٰ علیہ السلام نے اپنی قوم واسطے استسقاء کیتا یعنی پانی منگیا، فَقُلْ نَضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ، تو استسقاء پانی طلب کرنا اور نماز استسقاء پانی طلب کرن دی نماز جدوں بارش بند ہو جائے اور بوقت ضرورت بارش نہ آوے
تو اللہ ذوالجلال والاکرام کولوں گڑ گڑان دا اور اپنے گناہاں دی معافی منگن دا جو طریقہ نبی اکرم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے، وہ یہ ہے کہ اس موقع تے اللہ دے سامنے اپنے گناہاں دا اظہار کیتا جائے اور اللہ دے سامنے رویا اور گڑ گڑایا جائے اور آہو زاری نال اللہ کو بارش طلب کیتی جائے۔ قرآن کریم دیاں جو آیات میں دو اس وقت تلاوت کیتیاں نے تواڈے سامنے، سورۃ الاعراف 103 اور 131 نمبر آیت، انہاں دو آیات دے اندر اللہ ذوالجلال والاکرام نے موسیٰ علیہ السلام دی قوم دا تذکرہ کیتا ہے کہ موسیٰ علیہ السلام دیاں گلاں سن کے بھی، معجزات نو دیکھ کے بھی جدو انہاں اللہ دی ذات تے ایمان نہ لیاندا، موسیٰ علیہ السلام نو نبی نہ منیا، اللہ ذوالجلال والاکرام نے بڑے بڑے عذاباں تو بعد چھوٹے چھوٹے عذاب بھی اللہ نے دیتے، بڑے بڑے عذاباں تو پہلے چھوٹے چھوٹے چند عذاب بھی دیتے، انج سمجھو کہ چٹکے لگائے۔ طوفان دا عذاب آیا، کہنے لگیا ہے موسیٰ جے رب کو دعا کر کے اے عذاب ساڑھے تو ٹال دے میں تے اسی وعدہ کرنے ہیں کہ اسی تیرے ساتھی بن جاواں گے۔ موسیٰ علیہ السلام نے دعا کی تھی، اللہ نے عذاب ٹال دیتا، اے پھر نافرمانیاں تے اتر آئے، پھر ایک عذاب آیا ٹڈی دا عذاب، اور اے ٹڈی اے کیڑا نما ٹڈی جو ساڑھے اس انہا علاقیاں دے اندر کم دی پھر دی اور بعض دفعہ تنگ بھی کر دی، جسم تے نام ہی چڑھے اونجی ڈراندی رہندی ہے کتے آ نہ جائے کتے چڑھ نہ جائے۔ اس تو مراد وہ ٹڈی نہیں، اس تو مراد وہ ٹڈی ہے کہ جنہ چڑیا دا جسم ہوندا ہے اس جسم ٹائپ ایک جانور ہوندا ہے، اور حدیث دے اندر یہ دا بڑی وضاحت نال ذکر آیا ہے کہ اے جس علاقے دے اندر اس ٹڈی دا عذاب آندا سی، اے ٹڈی فصلاں نو پیلیاں نو تباہ و برباد کر کے رکھ دیا کر دی سی۔ اے عذاب آیا، پھر کہن لگے موسیٰ ہن توبہ دعا کرو نا اسی بندے بن جائیں گے، تواڈے آنکھیں لگ جاواں گے۔ موسیٰ علیہ السلام نے پھر دعا کی تھی، اللہ نے عذاب ٹال دیتا۔ ہن پھر موسیٰ علیہ السلام دے بھی نافرمان، اللہ دے بھی نافرمان، ہن اللہ نے ایک ہور عذاب بھیجیا انہاں تے، جوئاں دا عذاب۔ جوئاں جے کھانا کھان لگے نے تے برتناں وچ جوئاں، پانی پین لگے نے تے برتناں وچ جوئاں، سارے جسم وچ جوئاں ہی جوئاں۔ کہنے لگے موسیٰ دعا کر اللہ عذاب ٹال دے وے۔ موسیٰ علیہ السلام نے پھر دعا کی تھی، عذاب پھر ٹل گیا۔ ہون پھر اللہ دی نافرمانی تے اتر آئے تے پھر ایک عذاب آیا مینڈک دا عذاب، والضفادع قرآن کریم دے اندر ہوندا ہے۔ مینڈک یعنی اسی طرح ہی کیفیت، اگر برتن گلاس بھریا ہے پانی پین واسطے تے پانی بھریا ہے خیری میری، جدو پین واسطے منہ دے قریب لے کے گئے نے تے وچ ڈڈو آ کے ڈگ پیا۔ اسی طرح کھانے دے دوران بھی، بلکہ تفسیراں دے اندر تے اتھوں تک بھی لکھیا ہے کہ گل کردیاں کردیاں اگر کسی بندے دا منہ بہتا کھل جاندہ تے او دے منہ وچ مینڈک آ کے گر جاندہ۔ اکھے موسیٰ یار دعا کر اللہ سانو نجات دے دے۔ موسیٰ پیغمبر تے نرم دل ہوندا ہے نا،
پیغمبر اس بات دا حریص اور تمی ہوندا ہے کہ اللہ کوئی بھی میرا امتی میرے دور دا کوئی بھی بندہ جنت تو دور نہ رہ جائے. پھر دعا کر دیتی، اللہ نے بھی عذاب ٹال دیتا. ہن پھر اللہ دیاں نافرمانیاں تے، اور جدوں کوئی عذاب ٹل جاندا نا تے موسیٰ علیہ السلام دی قوم دے لوگ پتہ کی آندے، موسیٰ اے عذاب تیری دعا نال نہیں ٹلیا، تو تے جادوگر ہے، تیرا ایتھے بھی جادو چل گیا ہے. ایک اور عذاب آیا، او کی عذاب ودما، خون دا عذاب، خون ہی خون، حتیٰ کہ اتھوں تک کہ کئی میلاں دے فاصلے تے ایک کنواں ہے، اس کنویں تو ایک بندہ جا کے پانی بھر کے لے آیا ہے، سونا ٹھنڈا اور میٹھا پین والا پانی. گھر آندیاں تک وہ پانی ہے، گھر دا دروازہ جوں ہی ٹپیا تے وہ سارے دا سارا پانی خون بن گیا. لیکن یہ ظالم پھر بھی منے نہیں، اللہ ذوالجلال والاکرام دیاں نافرمانیاں تو باز نہیں آئے. پھر انہاں تے ایک اور عذاب آیا. ایک قرآن کریم نے اس عذاب دا نقشہ کھچیا جو میں خطبے دے اندر آیتاں پڑھیاں نے. فرمایا وَلَقَدْ أَخَذْنَا آلَ فِرْعَوْنَ بِالسِّنِينَ وَنَقْسٍ مِّنَ الثَّمَرَاتِ لَعَلَّهُمْ يَذَّكَّرُونَ. اللہ فرماندے نے جدوں فرعون دے منن والیاں نو قید سالی نے پھڑ لیا، وَلَقَدْ أَخَذْنَا آلَ فِرْعَوْنَ بِالسِّنِينَ، اللہ فرماندے نے جدو اساں آل فرعون نو قید سالی دے ذریعے عذاب دے اندر مبتلا کر دیتا. وَنَقْسٍ مِّنَ الثَّمَرَاتِ، پھر اللہ فرماندے نے انہاں نو اساں پھلاں دا گھاٹا پایا. لَعَلَّهُمْ يَذَّكَّرُونَ. اے اللہ دے عذاب کیوں ہوندے نے کہ سوچ سمجھ رکھن والے بندے نصیحت حاصل کر جان. اللہ سانو بھی سوچن دی تے سمجھن دی توفیق عطا فرمائے. کیوں بھئی ساڑھے تے اللہ دے عذاب آ رہے ہیں کہ نہیں آ رہے ہیں؟ پچھلے جمعے زلزلہ آیا کہ نہیں؟ اللہ اکبر. اور کل سورج نو گرہن لگا کہ نہیں؟ اللہ اکبر. اچھا اے ساڑھے تے ازمائشاں نے کہ عذاب نے؟ ذرا آج ایک نقطہ نوٹ کرو، اے ساڑھے تے اللہ دی ازمائش ہے کہ عذاب ہے؟ میری گل یاد رکھیو، جتھے اللہ ذوالجلال والاکرام دے احکام نو پورا کرن والی دنیا ہوے گی، اونا تے اگر کوئی مصیبت آئے گی تے او ہوے گی ازمائش. تے جتھے ساڈے ورگیاں کرتوتاں والے بندے ہون گے، اللہ دی ایک نہ منن گے، اونا تے جڑیاں مصیبتاں آن گیاں او ہون گے عذاب. حافظ صاحب رحمت اللہ علیہ فرماندے نے، حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ ایک تفسیر لکھی، تفسیر محمدی، بلکہ ایسے اونا دی تفسیر دا ترجمہ شیراں دے اندر مولانا عبدالستار رحمت اللہ علیہ نے بھی کیتا ہے. فرماندے نے لام لکھے آیا تفسیر اندر، لام لکھے آیا تفسیر اندر، جویں خبر کتاب فرمام دیے، اے زمی تمام ہو غرق جاندی، جویں خلق اعمال کمام دیے.
لام لکھے آیا تفسیر اندر جویں خبر کتاب فرمام دیے اے زمی تمام ہو غرق جاندی جویں خلق اعمال کمام دیے کرے کیر دی نظر جد رب عالم کرے کیر دی نظر جد رب عالم اگو شرم روزے ولو آم دیے ستار بخش چلے اس دے پیر پھڑیے جدی گور آرام پچام دیے ستار بخش چلے اس دے پیر پھڑیے جدی گور آرام پچام دیے اللہ اکبر تو اللہ فرمان دینے عذاب کیوں دینے لعلہم یذکرون تاکہ لوگ نصیحت حاصل کر لین موسیٰ علیہ السلام دی قوم دا وطیرہ کی سی فَإِذَا جَاءَتْهُمُ الْحَسَنَةُ فَقَالُوا لَنَا هَٰذِهِ جدو موسیٰ علیہ السلام دی قوم تے خوشحالی ہوندی چنگا زمانہ آ جاندہ تے کہیں دے موسیٰ تیرا تے کوئی کمال نہیں یہ تے ساڑی وجہ تو ہے اللہ اکبر کبیرہ اے دے ویج تیری محنت کوئی نہیں اے تے ساڑیاں محنتاں دا نتیجہ ہے جے اسی دولت مند بنے تے ساڑیاں کمائیاں دا نتیجہ ہے اے ساڑے سرمائے دا نتیجہ ہے اللہ اکبر فَإِذَا جَاءَتْهُمُ الْحَسَنَةُ فَقَالُوا لَنَا هَٰذِهِ وَإِن تُصِبْهُمْ سَيِّئَةٌ تے جدو انہوں کوئی مصیبت پہنچ دی یَطَّیَّرُوا بِمُوسَىٰ وَمَن مَّعَهُ تے مصیبت پہنچن دو بعد کہیں دے موسیٰ اے تیری تے تیرے نال دیاں دی ساری نحوست ہے تو تے تیرے ساتھی منحوس نے استغفر اللہ معاذ اللہ ثم معاذ اللہ یطیروا بموسیٰ ومن معہ اللہ فرمان دینے اللہ کہیں دینے الا انما طائرکم عند اللہ میرا موسیٰ تے منحوس نہیں میرے موسیٰ دے ساتھی تے منحوس نہیں اللہ فرمان دینے میرے نزدیک تے تسی منحوس ہو ولیکن اکثرہم لا یعلمون اللہ فرمان دینے منحوس تے اے آپ ہی نہیں لیکن اکثر لوکاں نو اس چیز دا پتہ کوئی نہیں اللہ اکبر تو اللہ ذوالجلال والاکرام قحط سالی دے عذاب دے اندر بھی مبتلا کر دینے جدو اللہ دیاں نافرمانیاں ہون میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جدو دنیا تے ماپ تول دے اندر کمی عام ہو جائے گی دنیا تے ماپ تول وچ کمی عام ہو جائے گی لوگ کٹ ماپن لگ پین گے کٹ تولن لگ پین گے میرے پیغمبر سونے نے فرمایا ہے جدو ایک کٹ تولن گے تے پھر اینا تے قید سالی دا عذاب آ جائے گا تے ظالم حکمران مسلط ہو جان گے اے ساڑھے معاشرے دے اندر بیماری ہے کہ نہیں بلکہ میرا ایک دعویٰ ہے اور انشاءاللہ الرحمن 100% سچا ہے کہ اللہ ذوالجلال والاکرام دے 1,24,000 کم و بیش انبیاء دیاں امتاں دے اندر جو ساریاں امتاں دے اندر انفرادی طور تے برائیاں سن شعیب علیہ السلام دی قوم وچ کٹ تولن دی بیماری موسیٰ علیہ السلام دی قوم دے اندر زیادہ سوالات کرن دی بیماری
صالح علیہ السلام دی قوم دا صالح علیہ السلام نو تے انہاں دی اونٹنی نو قتل کرن دا پروگرام بنانا، بلکہ اونٹنی نو قتل کر دینا اور صالح علیہ السلام نو قتل کرن دا پروگرام بنانا، اس قسم دی بیماری، زنا دی بیماری، لواطت دی بیماری جو ساریاں نبیاں دیاں قوماں وچ ایک ایک کر کے سی، وہ اس امت وچ ساریاں کٹھیاں ہی برائیاں موجود نے۔ اور آئے دن اسی تسی اخبارات دے اندر یہ چیزاں پڑھ رہے ہیں، کوئی گل نہ تواڈے تو چھپی ہے نہ میرے تو لکی۔ اللہ اکبر۔ تو اسی طرح کٹ تولنا اور کٹ ماپنا، شعیب علیہ السلام دی قوم تے عذاب آیا سی نا زلزلے دا، اور اللہ ذوالجلال والاکرام نے ایک بدلی بھیجی سخت گرمی دے موسم دے اندر، اللہ نے اچانک ایک بدلی بھیجی، ایک بندے نو بدلی نظر آئی، وہ جا کے اس بدلی دے سائے دے اندر کھڑا ہو گیا ہے، اپنی قوم نو مخاطب کر کے کہندا ہے، اوے میرے ساتھیو آ جاؤ اس بدلی دی چھاویں تسی بھی، بڑا مزہ آ رہا ہے تے کھڑے ہون دا۔ جدو اس بندے دی منادی تو بعد سارے اس بدلی دی چھان تھلے چلے گئے تے اللہ ذوالجلال والاکرام نے اس بدلی وچوں اگ دے شولے برسانے شروع کر دیتے۔ کاٹنا تو لیا کرو، دکاندار دوستو، کاروباری بھائیو، رزق جو نصیب دا وہ اللہ نے دے ہی دینا ہے، تے کیوں نہ ہوئے کہ اللہ دی مرضی دے مطابق کما لئیے، سونے پیغمبر دی مرضی دے مطابق کما لئیے۔ فرمایا جدو اے کم ہونگے تے اللہ ذوالجلال والاکرام قید سالیاں نال دو چار کر دیں گے، ظالم حکمران مسلط ہو جائیں گے۔ آج اسی شکوہ کرنے ہیں جی فلانا آ گیا ہے، فلانا ساڑھے سر تے آ کے بہ گیا ہے، فلانا بڑا ظالم آ گیا ہے۔ او یار اونا دے ظلم دے اندر بھی شک نہیں، اونا دے ستم دے اندر بھی شک نہیں، اونا حکمرانہ دی دین اسلام تو دوری وچ بھی شک نہیں، پر کدی اپنے آپ تے بھی نظر دوڑا لئیے، کیا اسی بھی اللہ نال مخلص ہیں ماں کہ نہیں، کیا ساڑھا خالق حقیقی نال رویہ ٹھیک ہے کہ نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ پھر میرے پیغمبر سونے نے فرمایا ایسے حدیث دے اندر، آپ فرمان دینے جدو تسی اللہ دے راہ وچ زکاة دینا بند کر دیو گے، اللہ بارشاں بند کر لین گے۔ اور قیامت دیا نشانیاں وچوں ایک نشانی سونے نبی نے بیان فرمائی کہ لوگ زکاة نو چٹی سمجھن گے، الزکاة مغرمن، زکاة نو چٹی جرمانہ سمجھن گے، تاوان سمجھن گے۔ اللہ اکبر کبیرہ۔ اور عام نفلی صدقے تو ہٹ کے، میں اپنے اس گجراں والا شہر دی بات کرنا، صدقہ نفلی صدقے تو ہٹ کے اگر گجراں والا شہر دے سارے سرمایہ دار ایمانداری نال اپنے مال دی زکاة کڈنا شروع کر دین، گجراں والے جی غریب رہندا ہی کوئی نہیں۔ لیکن اسی کی کہنے ہیں، دل نو ہاتھ تے پیندا ہے نا، جدو لکھاں روپیے کول پے ہون تے نکلدا وچوں پاویں 8-9 ہزار روپیے ہی ہوئے، 10 ہزار روپیہ اونج عیاشی کر لینی ہے لکھاں روپیاں وچوں، کوئی اینے ہزار دا جی 15-20 ہزار دا کوئی فریج لین دی، کوئی اے سی لین دا، کوئی جناب گھر دے اندر LCD لا لئی، کوئی بیڈ خرید لیا، کوئی الماری بنوا لئی۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن جدو کوئی 10-12 ہزار روپیہ 15 ہزار روپیہ زکاة دا کڈنا پیندا ہے تے دل نو ہاتھ پیندے۔ اللہ ذوالجلال والاکرام سانو توفیق عطا فرمائے۔ اے اللہ دا حکم ہے اور ساڑھے تے فرض ہے، اور زکاة دا معنی ہے مال دی پاکیزگی۔ زکاة تزکیہ لفظ سننے ہیں نا اسی، تزکیہ، اے اس تزکیے دے وچوں یہ زکاة پاک کرنا۔ زکاة دیو گے مال پاک ہوئے گا، زکاة نہیں دیو گے مال پاک نہیں ہوئے گا۔ ایک سال جس مال نو تواڈے کول ہو گیا ہے، اس مال وچوں 100
रुपये विचों अल्लाह जुल जलाल वल इकराम दे राह ते तुसी 2.5 रुपये खर्च करने, 100 चों 2.5 रुपये, कोई ज़्यादा तो नहीं। अल्लाह अकबर कबीरा। बहरहाल ये उनवान एक मुस्तकिल उनवान है ज़कात दे अहकाम और ज़कात दे मसाइल ते। मैं अर्ज़ कर रहा सा, प्यारे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जदों ज़कात अदा ना करनगे लोकी फिर अल्लाह जुल जलाल इन्हां ते बारिश बंद कर देंगे। और अजे भी अल्लाह फरमांदे ने जेड़ियां बारिशां हुंदियां ने जे मेरी ज़मीन ते चौपाए ना होण, परिंदे ना होण, चरिंदे ते दरिंदे ना होण, कीड़े मकोड़े फसलात ते बागात ना होण, अल्लाह कहंदा मैं बारिशां बंद कर दिया, मैनू पुछण वाला ही कोई नहीं। और अल्लाह वाला कहंदा तेरी शूमी थी लियारियां सुक गईयां ने, तेरी शूमी थी रहमतां रुक गईयां ने, तेरी शूमी थी बरकतां मुक गईयां ने, तेरी शूमी ने तंग कीता हैवाना, उगेड़ अखियां ते उठ होए सार बाना, गया लद काफला तेरा नदाना, तो मत्था ज़ालमा नहीं कसन देना, ते रब दे रहम नू नहीं हसन देना, ते पाकिस्तान नू नहीं वसन देना, ना खुद वसना ना लोकां नू वसाना। अल्लाह अकबर कबीरा। तो अल्लाह जुल जलाल वल इकराम सानू अल्लाह दे अहकाम पूरे करन दी तौफीक अता फरमाए। तो जदों बारिशां बंद हो जान, मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत दे अंदर सहाबाए कराम तशरीफ ले आए, हाज़र होए, या रसूल अल्लाह बारिशां बंद हो गईयां ने, अल्लाह दे पैगंबर सोने हो बारिशां नहीं हो रहीयां, दुआ करो ना अल्लाह बारिशां दा नुज़ूल फरमा देवे। मेरे पैगंबर ने एक दिन मुकर्रर कीता, उस दिन दा एक वक्त मुकर्रर कीता। मेरे पैगंबर सोने ने फरमाया ऐस दिन ऐस वक्त फलाने फलाने मैदान दे अंदर या ईदगाह दे अंदर आ जाया जे, फिर अल्लाह दे सामने नमाज पढ़ के दुआ करांगे। ये नमाज है नमाज इस्तिस्का, बारिश मंगण दी नमाज। और मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा सूरज निकलदे सारी उस मैदान दे अंदर या ईदगाह दे अंदर जमा हो गए। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने, हुण ये रिवायात मुख्तलिफ ने, बाज़ रिवायात दे अंदर आउंदा है कि सोने पैगंबर ने पहले खुतबा इरशाद फरमाया और दस्या ये हुई कि लोगों ये साड़ियाँ बद आमालियाँ दी वजह तो अल्लाह जुल जलाल वल इकराम बारिशां नहीं नाजल फरमा रहे, ज़रूरत के तहत बारिश का नाजल ना होना ये साड़ियाँ बद आमालियाँ दी शामत है। मेरे सोने नबी ने सारा खुतबा इरशाद फरमाया और फिर 2 रकत नमाज पढ़ाई नमाज ईदैन दी तरह, नमाज ईद उल फितर और नमाज ईद उल अज़हा दी तरह मेरे सोने नबी ने 2 रकात नमाज पढ़ाई। की फ़र्क होया आम नमाज नालों कि पहली रकत दे अंदर तकबीर तहरीमा तो बाद इजाफी 7 तकबीरां और दूसरी रकत दे अंदर भी सूरह फातिहा शुरू करन तो पहले पहले उठ के 5 तकबीरां। और बाज़ रिवायात दे अंदर आउंदा है कि सोने नबी ने खुतबा बाद दे अंदर इरशाद फरमाया और बाज़ आइम्मा किराम ने
یہ بھی بات بیان فرمائی کہ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے یعنی وہ اپنی قیاس دے حوالے نال اپنے تصور اور اپنی سوچ دے حوالے نال لکھتے نے بعض ائمہ کہ اگر اس نماز نو عیدین دی نماز دی طرح ہی لیا جائے تو پھر نماز پہلے ہوئے گی تے خطبہ بعد دے اندر ہوئے گا، لیکن دونوں طریقے نال جائز ہے۔ اور آخر تے میرے سونے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے لمبی چوڑی دعا فرمائی، اور دعا کس طریقے نال فرمائی پہلے تو سن لو نا۔ نماز کس طریقے نال میرے سونے نبی نے پڑھائی، اللہ دے پیغمبر نے جڑی چادر لئی ہوئی سی نا انہوں الٹا لیا، چادر دے کنارے چار، جڑے کنارے اوپر نیچے سن او میرے پیغمبر نے نیچے والا کنارہ اوپر کر لیا اور اوپر والا کنارہ نیچے کر لیا، اور جڑے سجے کھبے سن انہوں نے بھی میرے پیغمبر نے ملا لیا، یعنی بدل لیا، سجے نو کھبے کر لیا، کھبے نو سجے کر لیا۔ اس طرح چادر الٹا کے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھی، یعنی ایک نواں انداز عاجزی دا میرے پاک پیغمبر نے اللہ دے سامنے پیش کیتا، انکساری دا نواں انداز پیش کیتا۔ اور پھر جدو نماز پڑھ کے خطبہ ارشاد فرما کے میرے سونے نبی نے دعا کیتی، دعا کرن دا انداز بھی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا انجے کہ اپنیاں ہتھیلیاں نو انج کر کے نا تھلے وال ہتھیلیاں کر کے، ہتھاں دیاں ہتھیلیاں تھلے کر کے، اور ہتھاں دا جو پچھلا پاسا ہے انہوں اتے وال کر کے، اور انج کافی سارا آسمان وال بلند کر کے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ دے سامنے بارش دی دعا کی تھی۔ اللہ اکبر، کدی لوڑ پوے گے نا انشاءاللہ تو پھر پڑھاں گے نماز استسقاء اللہ دی توفیق نال۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ ذوالجلال والاکرام دے سامنے دعا کیتی، اور کیڑیاں کیڑیاں دعاواں کیتیاں میرے پیغمبر سونے نے دعا کیتی، اللہم اسقِ عبادکا و بہائمکا وانشر رحمتکا و احیِ بلدک المیت۔ ترجمہ کیے، اللہم اسقِ عبادکا و بہائمکا، اللہ سونیا اپنے بندیاں نو تے اپنے چوپایاں نو پانی پلا دے، اپنے بندیاں نو تے اپنے چوپایاں نو پانی پلا دے۔ وانشر رحمتکا، اللہ اپنی رحمت نو پھیلا دے، وسیع فرما دے۔ وَأَحْيِ بَلَدَكَ الْمَيِّتَ، اللہ سونیا اس مردہ زمین نو بارش دے ذریعے زندہ فرما دے۔ یہ دعا یاد کر لو، اللہم اسقِ عبادکا و بہائمکا وانشر رحمتکا واحیِ بلدک المیت۔ پھر میرے پیغمبر سونے نے اللہ ذوالجلال والاکرام دے سامنے اور بھی دعاواں فرمائیاں، اللہ کو عاجزی نال بارش منگی، انکساری نال اللہ ذوالجلال والاکرام کو میرے پیغمبر سونے نے بارش منگی۔ اللہ ساڑھے تے بارش نازل فرما، انزل علیہ غیثاً، اللہ سونے ایسی بارش ہوئے مغیثاً جدے ذریعے ساڑی فریاد سنی جائے، اس بارش دے اندر اسی جو بھی دعا کریے ساڑی دعا قبول ہو جائے۔ مریم مریا، اے اللہ اے خوشحالی والی بارش ہوئے، خوشگواری والی بارش ہوئے، نافع فائدہ مند ہوئے، غیر ضار نقصان پہنچان والی نہ ہوئے، آجلن غیر آجلن، اللہ سونیا اے بارش جلدی آن والی ہوئے تے جلدی جان والی بھی ہوئے۔ اللہ اکبر، اے دعاواں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ کو فرمائیاں۔ اے سارے پروسیجر نو، اے سارے پروگرام نو کہی دینے نماز استسقاء۔ اور پھر ایک ہے نماز کسوف، جو سورج نو گرہن لگدا ہے، چاند نو گرہن لگدا ہے، اے دے تحت
اور اس چیز نو ختم کرن واسطے اللہ کو دعا گڑان واسطے جو پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سانو طریقہ دسیا ہے، اس نماز دا نام کسوف بھی ہے، کاف سین واو اور فے، اور خسوف بھی ہے یعنی خے سین واو اور فے۔ اللہ اکبر۔ نماز کسوف و خسوف یعنی چند گرہن نو ختم کران والیاں اے نمازاں نے میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سورج گرہن دی جدو نماز پڑھائی تے 2 رکعتیں، لیکن ادا طریقہ سماعت فرما لو۔ میرے پیغمبر سونے نے تکبیر تحریمہ کہیے، پھر مسنون دعاواں پڑھیاں نے، پاویں سبحانک اللہ پڑھ لو، پاویں اللہم باعد بینی پڑھ لو۔ پھر میرے پیارے پیغمبر نے سورہ فاتحہ بلند آواز نال پڑھیے، پھر میرے پیغمبر سونے نے قرآن دی لمبی ساری کوئی سورت شروع کر دیتی ہے۔ حدیث دے اندر آندا سورہ بقرہ اور سورت آل عمران، یہ 2 رکعتاں کسوف و خسوف دیاں جیڑیاں نے نا، انہاں وچ میرے پیغمبر نے 2.5 سپارے تک تلاوت کیتے نے۔ کنے؟ اللہ اکبر۔ لیکن طریقہ سماعت فرما لو، سورہ فاتحہ پڑھ کے سورت لمبی ساری کو شروع کر کے او سورت نو جتھے تسی مکانا چاہندے ہو، 1 رکوع 2 رکوع 4 رکوع 5 رکوع 6 7 8 پڑھ کے پھر تسی رکوع چلے جانا ہے اور لمبا سارا رکوع کرنا ہے اور مسنون دعاواں پڑھنیاں نے، سبحان ربی العظیم یا سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی، اور رکوع تو اٹھ کے سمیع اللہ لمن حمیدہ کہہ کے ربنا ولک الحمد پڑھ کے پھر ہاتھ بن لینے نے تے پھر تلاوت شروع کر دینی۔ رکوع تو اٹھ کے پھر تلاوت، پھر اسی طرح رکوع کر کے پھر اٹھ پینا ہے، پھر تلاوت شروع کر دینی، پھر تلاوت کرن تو بعد رکوع کرنا ہے، اور پھر حسب معمول 2 سجدے کرنے نے۔ اے تو آڈی 1 رکعت ہوئی۔ پھر دوسری رکعت واسطے اٹھنا ہے، پھر سورت فاتحہ پڑھ کے پھر قرآن کریم دا کوئی حصہ پڑھنا ہے، لیکن دوسری رکعت پہلی رکعت نالوں کچھ چھوٹی اور ہلکی ہونی چاہیے۔ پہلی رکعت نالوں دوسری رکعت چھوٹی ہونی چاہیے۔ اور یہ ہوئی طریقہ میرے پیغمبر نے 2 رکعتاں 6 رکوعاں نال بھی پڑھیاں نے، 4 رکوعاں نال بھی پڑھیاں نے۔ پاویں 1 رکعت 2 رکوع کر لو، ایک باری رکوع کر کے پھر اٹھ کے قیام کرو، پھر دوسرا رکوع کر کے پھر سجدے کر لو، پاویں 3 رکوع 1 رکعت دے اندر کر لو، یعنی 2 رکعتاں دے اندر 6 رکوع بھی ہو سکتے نے اور 4 رکوع بھی ہو سکتے نے۔ میرے سونے پیغمبر نے اس طریقے نال ایک کسوف و خسوف دی نماز پڑھائی، اور پھر میرے پیغمبر سونے نے نماز پڑھان تو بعد اللہ ذوالجلال والاکرام دے بندیاں نو، اللہ دی مخلوق نو سامنے بٹھا کے خطبہ دیتا، اور کی فرمایا، ان الشمس والقمر آیتان من آیات اللہ لا ينقصفان لموت احد ولا لحیاتہ۔ فرمایا ان الشمس والقمر آیتان من آیات اللہ، لوگو اے چاند تے سورج اللہ دیاں نشانیاں وچوں نشانیاں نے۔ چاند تے سورج یہ 2 اللہ دیاں نشانیاں نے، اللہ دیاں نشانیاں وچوں۔ اللہ اکبر۔ اچے اسمان بنائے رب نے، دیویاں دے نال چا سجائے رب نے۔ اچے اسمان بنائے رب نے، دیویاں دے نال چا سجائے رب نے۔ جھل مل تاریاں دی سونی تنویر، اللہ ہی علا کل شین قدیر۔ ماں دے پیٹے انہیں تیرا بت گھڑیا، اوے ماں دے
दे पेटे उन्हें तेरा बुत घड़िया, अखी कान नक ला के खूब जड़िया, सारे जग नालों तेरी सोहनी तस्वीर, अल्लाह ही अला कुल्ले शैइन कदीर। अल्लाहु अकबर। कौन अला कुल्ले शैन कदीर है? और चावे फिरऔन मूसा ताई मारना, रब सच्चा आखे तेरे घर पालना। चावे फिरऔन मूसा ताई मारना, रब सच्चा आखे तेरे घर पालना। एदे हथों मौत तेरी औनी है अखीर, अल्लाह ही अला कुल्ले शैन कदीर। ओ तख्तां ते बह के जेड़े मौज लुट दे, चावे ते उठा के उन्हां जेल सुट दे। ओ तख्तां ते बह के जेड़े मौज लुट दे, चावे ते उठा के उन्हां जेल सुट दे। कैदी बने अज जेड़े कल दे वजीर, अल्लाह ही अला कुल्ले शैन कदीर। और कौन अला कुल्ले शैन कदीर है? नबी मेरा नबियां दा सरदार आ। कौन? पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी मेरा नबियां दा सरदार आ, इको पुत है सी ओ भी रब मारिया। और नबी मेरा नबियां दा सरदार आ, इको पुत है सी ओ भी रब मारिया। रो रो भिजी दाड़ी अखों सुकदा नहीं नीर, अल्लाह ही अला कुल्ले शैन कदीर। हर कम विच चले ओदी तदबीर, अल्लाह ही अला कुल्ले शैन कदीर। इन्न शम्सा वल कमरा आयतान मिन आयातिल्लाह। ये अल्लाह दियां निशानियां विचों दो निशानियां ने, लायन का सिफाने ले मौत आहदे वला ले हयात ही। मेरे सोने नबी ने फरमाया जदों इन्हां नूं ग्रहण लगदा है, किसे दी जिंदगी या किसे दी मौत दी वजह तो नहीं लगदा। मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा बेटा इब्राहीम फौत होया, इत्तेफाकन उदण ही सूरज ग्रहण लग गया अल्लाह वालों ही। ते लोकी कहन लगे वेखो ना साडे पैगंबर दा बेटा दुनिया तो गया है ते ओदा सूरज भी गम करदा है। जिवें अज लिखन वाले अपनियां किताबां दे अंदर लिखते हैं ना कि जेड़ा उल्लू है ना, उल्लू वो सारा दिन सुता रहिंदा है ते सारी रात वो भी गमे हुसैन जागदा ते रोंदा रहिंदा है। कौन? अल्लाहु अकबर कबीरा। आखे ओहदे जागण दी वजह गमे हुसैन है। हुसैन दे गम विच उल्लू भी रोंदा है। मैं क्या सी प्रोग्राम बना के तां ही नहीं रोंदे क्योंकि उल्लू रोंदा है। हुसैन रजी अल्लाह ताला अन्हु दी शहादत दा तज़किरा आ जाए, बयान करन वाले दियां अखां विचों आंसू आ जान, सुनन वालियां दियां अखां विचों आंसू आ जान, असी इहनूं अल्लाह दी रहमत समझने हां, अल्लाह दी। लेकिन इश्तिहार ला के वही फलानी तरीख नूं आके रोवांगे, ये इश्तिहारी रोना रोना नहीं हुंदा और ये उल्लुआं दा ही काम है। अल्लाहु अकबर कबीरा। तो मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ये कहन लगे वेखो साडे नबी दे बेटे दे फौत होने का काम सूरज भी करता है, इनू ग्रहण लग गया है। मेरे पैगंबर सोने दे कन्ना तक गल पहुंची। अल्लाह दे पैगंबर ने अपनी सारी उम्मत नू सहाबा कराम नू इकट्ठियां कर लिया। आओ वही तुहाडे नाल एक गल करनी है। सहाबा कराम जमा होए, मेरे पैगंबर ने फिर हुई गल कही, इन्न शम्सा वल कमरा आयतान मिन आयातिल्लाह। ओ
ओए लोको चंद ते सूरज अल्लाह दियां निशानियां विचों दो निशानियां ने, ला यनकसिफाने ले मौत अहदिम वला ले हयातिही। इन्हां दे ग्रहण दा ताल्लुक किसे दी मौत नाल नहीं ते किसे दी जिंदगी नाल भी नहीं। ये ते अल्लाह अपनी ताकत विखांदा है। अल्लाहु अकबर कबीरा। ज़मीन दे मुकाबले दे अंदर सूरज, इंज समझ लो कीड़ी दे मुकाबले च हाथी, एवें ही है कि नहीं? ज़मीन दे मुकाबले विच सूरज, ये ज़मीन कीड़ी है, सूरज हाथी है। अल्लाह जुल जलाल वल इकराम इनू ग्रहण ला के दसदा है, एडी वड्डी मखलूक नू मैं बेनूर कर सकना, तुसी कादे विचारे हो। अल्लाहु अकबर कबीरा। तो ये मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दा तरीका है। और एक है नमाज, ज़लज़ले दी नमाज, सलातो आयातिल्लाह, अल्लाह दियां निशानियां दी नमाज। मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ज़लज़ले दी नमाज भी पढ़ाई है। सुननुल कुबरा लिल बहकी दे अंदर आउंदा है, मेरे पैगंबर सोने ने जिवें सूरज ग्रहण दी, जिवें चंद ग्रहण दी नमाज पढ़ाई है, एवें मेरे पैगंबर सोने ने ज़लज़ले दी नमाज भी पढ़ाई है। मेरे प्यारे पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा इरशादे गिरामी है। आप फरमांदे ने जदों ज़मीन ते अल्लाह दियां नाफरमानियां आम हो जाणगियां, ज़मीन तो इल्म उठ जाएगा। इल्म एदा मतलब ये नहीं कि इल्म नां दा कोई बंदा है, वो सुता है तो उठ पवेगा। इल्म वाले दुनिया तो कसरत नाल जाने शुरू हो जाएंगे, उलमा फौत होने लग पैणगे। फरमाया जदों ज़मीन तो इल्म उठ जाएगा, जदों शराब दा नाम बदल के पीता जाएगा, जदों सूद दा नाम बदल के सूद खाया जाएगा, जदों जुआ आम हो जाएगा, जदों ज़िनाकारियां आम हो जाएंगियां, जदों गान बजाण वालियां औरतां ते गान बजाण दे आलात आम हो जाएंगे, मेरे पैगंबर ने फरमाया फिर इंतज़ार करो, फिर फितने ते ज़लज़ले भी ज़्यादा हो जाएंगे। फितने और ज़लज़ले भी आम हो जाएंगे, ज़्यादा हो जाएंगे। कदी छोटिया हुंदियां सुनीदा सी ज़लज़ला, कदी किसे वेले, लेकिन हुण ते वेखो ना तुसी आम ही हो गया। 2005 तो लैके ते हुण तक कई बार ऐसा सानहा और ऐसा हादसा हो चुका है। लेकिन अफसोस साडे ते कि असी अल्लाह जुल जलाल वल इकराम दियां इन्हां भेजियां होइयां आफात तो इबरत हासिल करन दी बजाय, कोई सबक और कोई नसीहत हासिल करन दी बजाय असी कहने जी अल्लाह पाक नू पाकिस्तान दी ज़मीन ते तब्दीली एडी पसंद आई है कि अल्लाह ने ज़मीन भी हिला दी। अस्तगफिरुल्लाह सुम्मा अस्तगफिरुल्लाह। और फिर असी कहने हम ज़लज़ले का साइंसी आलात के ज़रिए मुकाबला करेंगे। साइंसी आलात के ज़रिए मैं कहना कौन बंदा है जिहड़ा ज़लज़ले का मुकाबला कर सके। बड़े बड़े हौसलियां वाले, बड़े बड़े पित्तियां वाले और अपने आप को बड़ा पहलवान समझण वाले अल्लाह जुल जलाल वल इकराम दे चंद झटकियां दे सामने मजबूर और मकहूर नजर आउंदे। अल्लाहु अकबर। तो ये जदों अल्लाह दियां नाफरमानियां आम हो जाणगियां ना, उदों ज़लज़ले, कोई सानू ज़लज़लियां दा तसव्वुर इंज करके देंदा है, आखे जी जड़ी है ना 7वीं ज़मीन, उहदे थल्ले एक ढग्गा खलोता है, उस ढग्गे ने अपने सिंग एक सिंग ते ज़मीन नूं चुक्या है, ज़मीनां 7 नूं इक्को सिंग ते चुक्या है,
تے جدوں او دا سنگ تھک جاندا ہے نا تے پھر وہ دوجا سنگ بدلاندا ہے تے زلزلہ آ جاندا۔ اللہ اکبر، یہ تو خرافات نے سب۔ اللہ ذوالجلال والاکرام سانو اینا آفات تو بچا کے رکھے۔ تو میرے پیغمبر سونے نے اس موقع تے بھی نماز انجی سورج گرہن والی نماز وانگو پڑھی ہے۔ ایک رکعت دے اندر 3 رکوع کیتے نے، پھر دوسری رکعت دے اندر 3 وارا رکوع کیتا ہے، یعنی 6 رکوعاں تے 4 سجدیاں نال میرے پیغمبر سونے نے زلزلے دی نماز بھی پڑھی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس وڈے زلزلے دے آن تو پہلا اینا زلزلیاں دے آن تے اللہ دے سامنے توبہ کر لو۔ یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت وتضع کل ذات حمل حملہا وترى الناس سکارى وما هم بسکارى ولكن عذاب اللہ شدید۔ اللہ فرما دینے ہوئے لوگو اتقو ربکم، اپنے رب کولو ڈر جاؤ۔ ان زلزلۃ الساعۃ، او جڑا قیامت دا زلزلہ ہے، شیء عظیم، اللہ فرما دینے او بڑی وڈی شے وے۔ تسی اندازہ کرو نا، کسے زلزلے نو میں وڈا آکھاں، کسے زلزلے نو کو مولوی صاحب وڈا کہن، کسے زلزلے نو کو خبراں پڑھن والا یا خبراں پڑھن والی وڈا کہے، کسے نو کو سائنسدان وڈا کہے، کسے نو محکمہ موسمیات والے وڈا کہن، او زلزلہ کڈا کو وڈا ہوئے گا جنہوں ساری کائنات دا خالق کہہ رہے شیء عظیم۔ اللہ اس دن دیاں ذلتاں تو بچائے۔ حال کی ہوئے گا اس زلزلے دی وجہ تو؟ فرمایا یوم ترونہا، تسی اس دن ویکھو گے، تذہل کل مرضعۃ عما ارضعت، جس دن دودھ پلان والی دودھ پیندے بچے نو زمین تے گرا دے وے گی۔ وَتَضَعُ كُلُّ ذَاتِ حَمْلٍ حَمْلَهَا، جدن اللہ فرما دینے حاملہ عورتہ دے حمل ڈگ پین گے۔ آج پینا نو سٹ دیتا سکیاں پھراواں نے، یاد نہ کیتا یار دوست اشناواں نے۔ آج پینا نو سٹ دیتا وہ سکیاں بھراواں نے، یاد نہ کیتا یار دوست اشناواں نے، تے سٹ دیتا روندا بچہ اج جن دیاں ماواں نے، پتر نو یاد نہیں ہو کدھر گئی مائیا، اے چٹھی اسمانو سرور احمد نو آئیا۔ وَتَرَى النَّاسَ سُکَارَى، فرمایا تسی لوکانو ویکھو گے انج لگے گا جویں انہاں نے نشہ کیتا ہویا ہے۔ وَمَا هُمْ بِسُکَارَى، اللہ کہندا ہے او نشہ تے نہیں ہوئے گا، او بے ہوشی نشے دی وجہ تو تے نہیں ہوئے گی، وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ، اللہ کہندے نے اللہ دا عذاب ہی بڑا سخت ہوئے گا۔
اور اللہ فرماندے نے وَلَنُذِيقَنَّهُمْ، سورہ سجدہ آ گئی 21واں پارہ، وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ۔ اللہ فرماندے نے وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ، اسی لوکانو ہلکے ہلکے تے چھوٹے چھوٹے عذاب چکھانے دون العذاب الاکبر، وڈا عذاب آن تو پہلا وڈا عذاب آن تو پہلا چھوٹے چھوٹے چٹکے لان ڈیں۔ یہ نہیں سمجھو نا کہ جی میں پیو اپنے بچے دے کندھے تے ہاتھ رکھ کے وارننگ دیندا تے نالے انہوں ہلاندا ہے بندہ بن ہوئے جی اللہ اکبر۔ اے اللہ سانو ہلا رہے نے گجراں والیو، اللہ فرماندا ہے گجراں والیو بندے بن جاؤ، تسی کو میرے بہتے لاڈلے نہیں، تسی میرے بہتے چہیتے، اللہ اکبر۔ جو میں باقیاں نال کر سکنا وہ میں تواڈے نال بھی کر سکنا، پر بندے بن جاؤ، اللہ اکبر۔ وَلَنُذِيقَنَّهُمْ مِنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ، اسی چھوٹے چھوٹے عذاب چکھانے دون العذاب الاکبر، وڈے عذاب آن تو پہلا چکھاندے کیوں لَعَلَّهُمْ يَرْجِعُونَ۔ اللہ فرماندے نے تاکہ لوکی واپس آ جان، میریاں نافرمانیاں والو لوٹ کے فرما برداریاں وال آ جان۔ اے اللہ فرماندے نے میرے عذاباں دا مقصد تو معلوم ہوندہ ہے ہر عذاب تو بچن واسطے بہترین طریقہ جو ہے وہ نماز ہے۔ کی ہے جے بارش منگنی ہے تے پھر بھی نماز پڑھنی ہے، تے جے سورج گرہن نو ختم کرن دی اللہ کو دعا کرنی ہے تے پھر بھی نماز پڑھنی ہے، تے جے زلزلے دا موقع ہے تو پھر بھی نماز پڑھنی ہے۔ اللہ ذوالجلال والاکرام ہر حال دے اندر سانو اپنا دروازہ مل کے رکھن دی توفیق عطا فرمائے، اور اپنے سامنے رون دی گڑ گڑان دی آجزی دی اللہ سانو توفیق بخشے، ہر قسم دے غرور تو ہر قسم دے تکبر تو اللہ ذوالجلال سانو محفوظ و معمون فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔